نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اور سیدنا موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا، بنی اسرائیل دا تذکرہ فرمایا۔ بنی اسرائیل سیدنا یعقوب علیہ السلام دی اولاد دا نام ہے بنی اسرائیل۔ سیدنا یعقوب علیہ السلام دی اولاد نو کہندے نے یعقوب علیہ السلام دے 12 بیٹے سن، اے 12 قبیلے بن گئے بنی اسرائیل دے قبیلے۔ اللہ پاک نے انہاں نو مصر تے حکومت عطا فرما دیتی، اللہ پاک نے انہاں نو مصر دی بادشاہی عطا فرما دیتی۔ انہاں 12 قبیلیاں نے آپس دے اندر لڑائیاں شروع کر دیتیاں، جھگڑے شروع کر دیتے، ایک دوسرے دی مخالفت شروع کر دیتی ہے، ایک دوسرے دے نال حسد تے بغض شروع کر دیتا۔ انہاں دیاں لڑائیاں دی وجہ تو، انہاں دے جھگڑیاں دی وجہ تو، انہاں دے حسد تے بغض دی وجہ تو اللہ پاک نے انہاں دے کولوں حکومت کھو لئی ہے۔ اللہ پاک نے انہاں نو ذلیل انہاں دے کولوں حکومت لے لئی ہے۔ اے رسوا ہو گئے، پریشان ہو گئے، انہاں دی حکومت دی تباہی ہو گئی ہے، حتیٰ کہ کتبی لوگوں دے وچوں فرعون سردار بن گیا مصر دا، فرعون حکمران بن گیا مصر دا، فرعون بادشاہ بن گیا مصر دا۔ سارے علاقیاں تے بادشاہی فرعون دی آ گئی ہے، سارے علاقیاں تے حکومت فرعون دی آ گئی ہے۔ جو ہی فرعون نے حکومت شروع کی تھی ہے، فرعون نے انہاں تے ظلم شروع کر دیتے۔ ظلم شروع کیوں کیتے؟ فرعون کہندا سی انا ربکم الاعلی، تسی رب دی غلامی نو چھوڑ کے میری غلامی دے اندر آ جاؤ، تسی رب دی بندگی نو چھوڑ کے میری بندگی کرنا شروع کر دو، تسی رب دی عبادت چھوڑ کے میری عبادت شروع کر دو۔ فرعون نے دعویٰ کر دیتا تہاڈا رب میں ہاں، تے نعوذ باللہ سب تو اعلی رب میں ہاں، سب تو اعلی الہ میں ہاں۔ جس وقت فرعون نے یہ دعویٰ کیتا، فرعون دے دعوے دے بعد کچھ لوگوں نے انکار کیتا، جنہاں لوگوں نے انکار کیتا، فرعون انہاں نو غلام بناتا گیا، فرعون انہاں تے ظلم کرتا رہا۔ کس طرح دا ظلم شروع کیتا فرعون نے، کتنا ظلم کیتا فرعون نے؟ اللہ دا قرآن اس ظلم دی داستان بیان کر رہے ہیں۔ یذبحون ابناءکم ویستحیون نساءکم۔ فرعون نے قانون بنا دیتا، جڑا مینوں الہ نہیں منے گا، جڑا مینوں بادشاہ نہیں منے گا، جڑا مینوں رب نہیں منے گا، انہاں دے بچیاں نو قتل کر دینا ہے، انہاں دیاں عورتاں نو چھوڑ دینا ہے۔ عورتاں دے نال بدکاریاں کردے سن ظالم، تے جڑا بھی بچہ پیدا ہوندا سی اس بچے نو ذبح کر دیندے سن، حتیٰ کہ چھاتی دے نال، ماواں دی چھاتی دے نال لگے ہوئے بچے فرعون دے فوجیاں نو پتہ چل جاندا سی فلاں گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے، فلاں گھر دے اندر بچہ پیدا ہویا ہے۔ اس ظالم ماواں دی چھاتی دے نال لگے ہوئے بچے نو، ماواں دیاں جھولیاں دے اندر آئے ہوئے اس بچے نو اونوں کھو کے ماں دے سامنے تلوار پھیر کے ذبح تے قتل کر کے درندیاں کے دی میت سٹ دے ہوندے سن۔ یذبحون ابناءکم، اللہ دا قرآن بیان کر رہے ہیں، انہاں بچیاں نو قتل کرنا شروع کر دیتا۔ کتنے کو بچے قتل کیتے؟ تاریخ نے لکھے ہیں تقریباً 40,000 بچے اس ظالم نے مار دیتے۔ 40,000 بچیاں دا خون بہایا اس ظالم نے، 40,000 بچیاں نو قتل کر دیتا ہے ظالم نے۔ ایک گلاں سننیاں بڑیاں سوکھیاں نے، ایک گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے۔ اے ساڈے اپنے علاقے اعظم ہاؤس دے اندر پچھلے دنوں دے اندر 3 بچیاں نو قتل کیتا گیا ہے۔ میں علاقے دے ہر فرد نو دکھی ویکھیا ہے، میں علاقے دے لوگاں نو روندیاں ویکھیا ہے، میں علاقے دیاں عورتاں نو روندیاں ویکھیا ہے۔ تمام میڈیا ایتھے آ گیا، تمام سیاسی لیڈر ایتھے آ گئے، وزیر اعلیٰ نے رپورٹ طلب کر رہی ہے، آئی جی نے علیحدہ اپنی جگہ تے رپورٹ طلب کر رہی ہے، کیوں جو پاکستان دے قصبے دے اندر 3 بچیاں نو قتل کیتا گیا، جتھے 3 بچیاں نو قتل کیتا گیا اوتھے علاقہ رو رہا ہے، جتھے 3 بچیاں نو قتل کیتا گیا اوتھے خواتین رو رہی ہیں، جتھے 3 بچیاں نو قتل کیتا گیا سارے حکمران حرکت
دے اندر آ گئے نے تے لوگاں دے جذبات نے انہاں ظالماں نوں عدالت دے ذریعے پھانسی دی سزا نہیں دینی ایتھے لے کے آؤ اسی علاقے دے اندر انہاں دی بوٹی بوٹی یاد کران گے ایتھے لے کے آؤ اسی علاقے دے اندر انہاں نوں قتل آپ کران گے کیوں جو ایڈے ظالم نے جنہاں 3 بچیاں نوں قتل کر دتے جنہاں 3 لالاں نوں قتل کر دتے جنہاں 3 معصوم بالاں نوں ذبح کر دتے میں پیغام دینا چاہنا ہوں 3 بچے قتل ہو جان پورا علاقہ دکھی ہو جاندا ہے 3 بچے قتل ہو جان پوری انتظامیہ حرکت جا جاندی ہے اوتھے کی عالم ہوئے گا جتھے 40,000 ماواں دے لال قتل ہو گئے جتھے 40,000 معصوم بالاں نوں ذبح کر دتا گیا جتھے 40,000 معصوم بالاں دی بچیاں دے نال کھلواڑ کیتا گیا اللہ پاک نے پھر ایک اپنا نبی بھیجیا جس نبی دا نام موسیٰ ہے موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے بھیجیا اے میرے موسیٰ انہاں نوں فرعون کولوں آزادی دلوانی ہے موسیٰ علیہ السلام پیدا ہوئے اللہ پاک نے موسیٰ دی حفاظت آپ کی تھی ہے حفاظت کرنے تو بعد موسیٰ نوں فرعون دے گھر دے اندر اللہ نے آپ پالیا موسیٰ علیہ السلام جوان ہوئے موسیٰ علیہ السلام دی ڈیوٹی لائی اللہ پاک نے پہلی ڈیوٹی کیا ہے اے موسیٰ جیڑی سارے نبیاں دی میں ڈیوٹی لگانا ہویا انے عبد اللہ انہاں سارے حکم دے اج تو بعد عبادت صرف اللہ دی کرنی ہے اج تو بعد حاجت روا تے مشکل کشا صرف اللہ پاک نو تسلیم کرنا ہے اج تو بعد داتا و دستگیر صرف اپنے مالک و پروردگار نو تسلیم کرنا ہے یہ پہلی دعوت ہے تے دوسری دعوت اللہ دا قرآن بیان کر رہے ہیں موسیٰ علیہ السلام فرعون دے دربار وچ گئے کہن لگے ابتا بنی اسرائیل انا ابتا بنی اسرائیل تو بنی اسرائیل نو غلام بنایا ہوئے لہذا میں بنی اسرائیل نو آزادی دیواں گا تو بنی اسرائیل نو غلام بنایا ہوئے قید کیتا ہوئے میں بنی اسرائیل نو تیری تیری غلامی دے وچوں نجات دلوا کے اللہ دا غلام بناواں گا یعنی پتہ یہ لگ رہا ہے اصل آزادی یہ ہے بندہ شرک تو ہٹ کے توحید والا آ جائے اصل آزادی یہ ہے پتہ یہ لگ رہا ہے غلامی یہ وے بندہ اللہ نو چھوڑ کے لوگوں نو مشکل کشا بنے غلامی یہ وے بندہ رب نو چھوڑ کے قبراں تے سجدے کرے غلامی دا نام ہے بندہ اللہ نو چھوڑ کے درباراں تے سر جھکائے غلامی دا نام ہے بندہ اپنے مالک کو مشکل کشا نو چھوڑ کے غیراں نو مشکل کشا منے اے دا نام غلامی ہے اور موسیٰ علیہ السلام اس غلامی تو آزادی وال لے کے آئے اپنی قوم نو وقت چلتا رہا لڑائی ہوندی رہی جھگڑے ہوندے رہے یہ تحریک چلتی رہی ہے حتیٰ کہ ایک رات سیدنا موسیٰ علیہ السلام نے فیصلہ کیتا میں اپنی قوم نو نال لے کے مصر نو چھوڑ کے کسے اور علاقے وال جاواں اپنی قوم نو راتوں رات نال لیا مصر نو چھوڑ کے علاقے اگلے علاقے دا سفر شروع کیتا جو ہی اگلے علاقے جان لگے پیچھوں فرعون نو پتہ چل گیا موسیٰ اپنی قوم نو نال لے کے ہجرت کر کے جا رہے ہیں فرعون اپنی فوجاں سمیت خود موسیٰ دا تعاقب کرن لگ پیا خود موسیٰ دے پیچھے تر پیا خود موسیٰ علیہ السلام تے موسیٰ دی قوم تے حملہ آور دی کوشش کیتی ہے ایک تحریک آزادی تے مجاہد ایک دریا دے کنارے تے آ گئے نے موسیٰ علیہ السلام نو کہن لگے موسیٰ ہون تے بچنا ہی کو نہیں مر گئے ہون تے ساڈا کچھ بھی نہیں بچنا اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں ہن اسی رول گئے ہن ساڈا کچھ بھی نہیں رہے گا موسیٰ علیہ السلام یہ نہیں کہہ رہے میں جو تواڈے نال میں نبی تواڈے نال اساں بابا فلانی سرکار دے لڑ لگے ہوں سرکار جانے تے ساڈے دکھ سرکار اساں سرکاراں دی بیعت ہوئے پریشانی کدی نیڑے ہی نہیں آئی
दुख सानू सानू किते तो सरकारां दे जेड़े उत्थे आटा घट्टा दे के आने सरकारां दे जेड़े उत्थे देव दे के आने सरकारां दे चढ़ावे चढ़ा के हर साल उस से सानू किते दुख आने ने सही साडी ये ना के ते उन्हां दी ओ ना के नहीं नहीं सैयदना मूसा अलैहि सलाम अल्लाह दा कुरान है सैयदना मूसा कहने लगे कल्ला कभी भी इंज नहीं होएगा कि असी जरत तबाह हो जाइए कभी भी इंज नहीं होएगा कि असी रुसवा हो जाइए कभी भी इंज नहीं होएगा कि अल्लाह सानू रोल देवे क्यों इन्ना माया रब्बी सयादीन ये नहीं आख्या मैं जो तुहाडे नाल नहीं नहीं कहने लगे इन्ना माया रब्बी ओए लोगों मैं अल्लाह दा कुरान पढ़ के सुना रहा मैं रब दा कलाम पढ़ के सुना रहा ये वो कुरान है जिहड़ा कुरान अल्लाह दे पैगंबर मक्के च पढ़दे सन लोग पत्थर मारदे होंदे सन ये वो अल्लाह दा कुरान है जिहड़ा कुरान नबी पाक ने ताइफ में सुनाया लोगां पत्थर मारे हुण मैं भी सुना रहा अल्लाह दा कुरान कोई गुस्ताखी दे ताने लावे के वलियां दा गुस्ताख है कोई जिस तरह दे मर्जी फतवे लगावे फतवियां दी परवाह कोई नहीं क्योंकि नबी पाक ने पत्थर खा खा कुरान सुनाया असी भी भावें गालां कड्डण ते भावें फतवे लगण अल्लाह दा कुरान सुनावांगे कुरान मिठा ही बड़ा है उन्हां वास्ते जेड़े कुरान नूं दिलों तस्लीम करदे ने कुरान मिठा ही बड़ा है उन्हां वास्ते जेड़े अल्लाह ते ईमान रखदे ने कुरान मिठा ही बड़ा है उन्हां वास्ते जिन्हां दा ईमान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते है अल्लाह दे महबूब पैगंबर सैयदना मूसा अलैहि सलाम फरमा रहे हैं इन्ना माया रब्बी सयहदीन मेरे नाल मेरा अल्लाह है अल्लाह आप ही रास्ते निकाल देगा अल्लाह आप ही नजात दे देगा फिर अल्लाह पाक ने हुक्म दिता मूसा ये डंडा कादे रहिए मारो ये डंडा दरिया दे अंदर सैयदना मूसा अलैहि सलाम ने डंडा मारया दरिया दे अंदर अल्लाह पाक ने 12 सड़कां बना दितियां अल्लाह ने 12 मोटरवे बना दिते अल्लाह ने 12 रस्ते बना दिते ये 12 कबीले सन ये 12 मोटरवे ते 12 सड़कां ते 12 रस्ते बन गए ये सारे अल्लाह ताला दी रहमत खास दे नाल इस दरिया तो पार हो गए वहां अगर रखना फिरौन गर्क हो गया फिरौन तबाह हो गया अल्लाह पाक ने नजात ते आजादी अता फरमाइए फिरौन दे जेड़े ना मनण वाले सन फिरौन दे खिलाफ जिहाद करने वाले सन फिरौन दा इनकार करने वाले मूसा अलैहि सलाम दे साथी ते मूसा को 10 मुहर्रम वाले जेड़े मुहर्रम विचों असीं गुजर रहे हां ये वही मुहर्रम दा महीना सी 10 मुहर्रम दी सुबह सी अल्लाह पाक ने मूसा अलैहि सलाम नु आजादी दे दी है ते इन्हां जालिमां नु गर्क कर दिता जो ही आजादी मिली ना कहने लगे मूसा अलैहि सलाम नु आजादी मिले ना फिर बंदा नाशुक्रा हो जाता है ये कुरान करीम का अल्लाह फरमाता है औ कायदन जिस सुते पे भी अल्लाह को पुकार देने ले जंबे ही लम्बे पे भी खलोते भी बैठे भी कदों जदों बीमारी आ जाए जदों परेशानी आ जाए हर जगह पे अल्लाह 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 सोने मदद कर दे जदों अल्लाह फरमाता है इंज असी उन्हां दी बीमारी को टाल दईए सूरज यूनुस से शुरू में अल्लाह फरमाता जदों बीमारी दूर हो जाए फिर इंज लगदा है जिवें अल्लाह नु जानदे ही कोई नहीं ये मूसा अलैहि सलाम कहंदे सन सानू नजात मिल जाए आजादी जो ही आजादी मिली है ना इन्हां फिर अपनी मर्जी शुरू कर दी थी कहने लगे साडे कोलों मजदूरियां नहीं होंदियां साडे कोलों कमाया नहीं जांदा असी रोटी किथों कमा के ले आवीए अल्लाह पाक ने ऐलान फरमाया मूसा इन्हां नूं कह दियो जे तुहाडे कोलों कमाया नहीं जांदा तुसी मुजाहिद बन के आए हो जिहाद करके आए हो तुसां मैं रब दी तौहीद नूं मन्निया है तुहाडे रिज़्क और रोजी दा जिम्मा भी मैं अल्लाह ने उठाया होया है आज तो बाद मैं आसमान तो सलवा भेज देंगा नमकीन खाने भेज देंगा पक्के पकाए रोस्ट होए खाने भेज देंगा आसमान पे रोटी आने लग पई कहने लगे मूसा जी मिठा खाने भी दिल करदा है अल्लाह पाक ने आसमान तो मन भेज दिता मनो सलवा सवेर शाम आने लग पिया पक्की पकाई रोटी आने लग पई ये गुलामियां करते आए ने आजादी भी मिल गई है पक्की पकाई रोटी भी मिल गई है ते कहने लगे साडे को कपड़े कुपड़े भी नहीं धोते
کتوں تو بھی ہے کتوں لیا بھی ہے؟ اللہ پاک نے فرمایا میں ہوا چلا دیاں گا. ہفتے بعد ایک ہوا چلدی ہوندی سی, ہوا آوندی سی کپڑے آپے آپ صاف ہو جاندے سن, ہوا آوندی سی کپڑیاں دا رنگ آپے آپ تبدیل ہو جاندی سی. اے جڑے اج کپڑے پائے ہوئے نا, اگلے ہفتے ہوا آوندی کپڑے بھی صاف دھوے پائے تے کپڑیاں دے جڑا رنگ بھی تبدیل ہو. جویں جنت وچ چلے دی ہوا, اج ہنیری چلے نا ہوا چلے تے کپڑے خراب ہو جاندے نے بندے دے, بندے نوں ٹینشن ہو جاندی ہے. جنت وچ ہنیری چلے گی, جمعہ بازار ہوئے گا, اوتھے ایک ہوا آئے گی جڑی بندیاں دے کپڑے جو خوشبو آون گیاں, بندے پہلے نالوں زیادہ خوبصورت ہو جان گے جنت دی ہنیری نال. اللہ پاک نے ایک ہوا چلا دیتی تے موسیٰ علیہ السلام کو آ گئے, روٹی بھی مل جاندی ہے تے سانو کھان واسطے میٹھا منو سلوا مل گیا ہے تے سانو کپڑے بھی دھلے دھلائے مل گئے نے. ایک اور بھی مسئلہ ہے, گرمی بڑی لگدی ہے تے کوئی چھان دا انتظام کوئی نہیں. اسی اپنے گھر بار چھوڑ کے آئے ہاں, ساڈا حال کوئی نہیں, کوئی چھان بھی ہو جائے. اللہ پاک نے آسمان تو بدلوں دی ڈیوٹی لا دیتی ہے, بدل انہاں دے اوتے آ کے چھان کر دے ہوندے سن. بادلاں دیاں چھاواں مل گئیاں, جنہاں نوں روٹی بھی پکی پکائی مل جائے, جنہاں نوں چھان واسطے بادل مل جان, جنہاں نوں کپڑے دھلے دھلائے مل جان, پھر نہ شکرے ہو جاندے نے, نہ شکریاں کرن لگ پے اللہ دیاں, متکبر ہو گئے تے دعوے کرن لگ پے نحنو ابناء اللہ, اسی تے اللہ دے بیٹے ہاں. اے دعوے جویں اج پاکستان آزاد ہویا ہے, افسراں نوں پکھیاں تھلے نیند نہیں ہوندی, پکھے شور کردے نے, اے فین شور بڑا کردا ہے, لہذا صرف اے سی لگا ہونا چاہیے. انہاں دے درختاں دی صفائی واسطے مالی علیحدہ ہونا چاہیے, انہاں نوں پانی پلان واسطے روم ویٹر علیحدہ ہونا چاہیے, انہاں دے دفتر دا آفس بوائے علیحدہ ہونا چاہیے, انہاں دا چائے پکان والا علیحدہ ہونا چاہیے, انہاں دی جتیاں پالش کرن والا علیحدہ ہونا چاہیے, انہاں دے کپڑے دھون والا علیحدہ ہونا چاہیے. متکبر بن گئے ہو, میں انہاں دی گل کر رہا, نہ شکرے بن گئے بنی اسرائیلی. ایتھے رہنا بھی ہے نا, انہاں دی گل کریے, کل ساڈے تے کوئی نہ کوئی مقدمہ بن جائے گا. میں بنی اسرائیلیاں دی گل کر رہا, بنی اسرائیلی کہن لگ پے ساڈے کول انج نہیں ہوندا, تے اے کہن لگ پے نحنو ابناء اللہ, اسی اللہ دے بیٹے ہاں, اسی اللہ دے بیٹے ہاں. اللہ سانو پکے پکائے کھانے بھی دیندا ہے, اللہ سانو کپڑے بھی دھوا کے دیندا ہے, اللہ بادلاں لئی اچھاں لئی آسمان تو بادل بھی بھیج دیندا ہے. نا شکری کیتی جس وقت نا اللہ اعلان فرما رہے قرآن دے اندر, ضربت علیہم الذلہ والمسکنہ. اللہ فرماندا ہے جدوں انہاں ساڈی نا شکری کیتی, اساں انہاں نوں آزادی والی نعمت دتی, انہاں آزادی والی نعمت دے بعد ساڈا شکر ادا نہیں کیتا, سانو بھول کے بچڑیاں دیاں پوجا کرن لگ پئے, سانو پھر چھوڑ کے اپنے بتاں دیاں پوجا کرن لگ پئے. اللہ فرماندا ہے نانو ضربت علیہم الذلہ, ضربت علیہم الذلہ, انہاں دے اوتے اساں ذلت نازل کر دتی, رسوا کر دیتا. او آزادی پھر غلامی وچ تبدیل ہو گئی, او نہ شکری کرن والے دیاں او روکاں پھر آپ مک گئیاں, رول گئے اے لوگ, برباد ہو گئے. لب لب کے اللہ نے ذلت نازل کی تھی, لب لب کے اللہ نے رسوا کیتا, لب لب کے اللہ نے ذلیل کیتا, لب لب کے اللہ نے تباہ و برباد کیتا. کناں لوکاں نوں جنہاں نوں اللہ نے آزادی دتی سی, انہاں آزادی تو بعد شکر ادا کرن دی بجائے نہ شکری کیتی ہے. پہلی بار سمجھ آئی آزادی دا کی مطلب ہوندا ہے اللہ پاک دی غلامی جا جانا, لوکاں دی غلامی چوں نکل کے مالک و پروردگار دی صرف عبادت کرنا, اے دا نام آزادی ہے. اور آزادی جنہاں نوں مل جائے, جڑے آزادی واسطے کوشش کرن, جڑے صرف اللہ دی عبادت کرن لگ پین, انہاں دے رزق روزی دی ذمہ داری بھی اللہ آپ اٹھا لیندے, انہاں دے مکان تے کپڑیاں دی ذمہ داری بھی اللہ آپ اٹھا لیندے, انہاں دے دل دی سکون دی ذمہ داری بھی اللہ آپ اٹھا لیندے.
گئے. اور اگلی بات توجہ کرنا, یہ پہلی تحریک سیدنا موسیٰ علیہ السلام نے شروع کی تھی. یہ تحریک چلتی رہی آزادی دی, حتیٰ کہ اللہ پاک نے اپنا نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھیج دیتا. آمن دے لال آ گئے, سید الانبیاء آ گئے, اکرم الانبیاء آ گئے, احسن الانبیاء آ گئے. کس دھرتی تے جتھے بیت اللہ دے اندر لوگ ننگے ہو کے طواف کرتے سن, کس دھرتی تے جتھے بیت اللہ دے اندر اللہ دے گھر دے اندر لوگاں نے بت رکھے ہوئے سن. اللہ دے محبوب پیغمبر نے پھر آزادی دی تحریک چلائی ہے. کاتی آزادی دی, روٹی نہیں سی ملتی, کپڑے نہیں سن, مکان نہیں سن, مال نہیں سی, نہیں. آزادی دی تحریک دا پہلا اعلان قولوا لا الہ الا اللہ تفلحوا. قولوا لا الہ الا اللہ. پتہ یہ لگ رہا ہے ہر آزادی دا نعرہ لا الہ الا اللہ ہوتا ہے. لا الہ الا اللہ کا کیا مطلب ہے؟ لات دی پوجا نہیں ہوئے گی, منات دی پوجا نہیں ہوئے گی, عزا دی پوجا نہیں ہوئے گی, ایتھے کسی بت دی عبادت نہیں ہوئے گی. عبادت صرف اللہ دی ہوئے گی. فائدہ کی ہوئے گا؟ تفلیحو, تسی کامیاب ہو جاؤ گے. تسی اللہ دی عبادت کر لو, تسی آزاد ہو جاؤ لوگوں دی غلامی وچوں, اپنے رب دی غلامی کر لو. اللہ پاک تانوں رحمت و برکت دے خزانے عطا فرما دے گا. میں مختصر عرض کراں, پھر اس تحریک چلی, جدوں آزادی دی تحریک چلی ہے, جدوں رب تعالی دی غلامی دی تحریک چلی ہے, پھر انہاں لوگاں نے ظلم شروع کر دیتے, انہاں لوگاں نے تکلیفاں شروع کر دیتیاں نبی پاک دے صحابہ کرام تے, حتیٰ کہ بلال نوں تختیاں گاریاں تے لٹایا گیا, بلال دے اوتے کوڑے برسائے گئے, بلال نوں برچھیاں ماریاں گئیاں. نبی پاک نے اپنے یار صدیق نوں بھیجیا, جا میرا یار صدیق بلال نوں آزاد کروا کے آ, بلال نوں آزاد کروا کے آ. تو بلال نوں آزاد کروائے گا, اللہ تینوں جہنم تو آزاد کر دے گا. جا بلال نوں آزاد کر. بلال نوں کدے تو آزاد کروانا ہے؟ پہلے آزادی کا مقصد سمجھو, اے سمجھو آزادی کہندے کنوں نے. آج کیوں ملک پاکستان کی معیشت خراب ہو گئی ہے؟ آج کیوں ملک پاکستان تے ہر طرف حملے دی اچھاڑ ہے؟ آج کیوں ملک پاکستان مشکلات اور پریشانیاں دے نال دو چار ہے؟ آج کیوں ملک پاکستان تے ہر قسم دی سازش مسلط کی دی جا رہی ہے؟ وہی وجہ ہے جس آزادی کی خاطر اساں ملک پاکستان نو حاصل کیتا سی, ساڈے بزرگاں نے ملک پاکستان نو حاصل کیتا سی, اسی اس آزادی نو بھول گئے ہاں. وہ آزادی کیڑی؟ روٹی دی آزادی نہیں سی, کھانے دی آزادی نہیں سی, کپڑے تے مکان دی آزادی نہیں سی. نبی پاک حکم دے رہے نے ابو بکر جا میرے یار بلال نو آزاد کروا کے آ. کیڑی چیز تو؟ بلال آہد آہد اچھی اچھی کہہ رہے, لوگ برچیاں مار دینے, لوگ پتھر مار دینے, آزاد کروا کے بلال نو. آج تو بعد بلال آکھے اللہ احد, کوئی پتھر نہ مارے, آزادی دا نام ہے. آج تو بعد بلال آکھے لا الہ الا اللہ, کوئی کوڑے نہ مارے, آزادی دا نام ہے. آج تو بعد بلال اپنے رب دی عبادت کرے, کوئی انہوں تبتے انگاریاں تے نہ لٹاوے, آزادی دا نام ہے. شروع تو آخر تک مسئلہ اے ہوئی سمجھ آ رہے ہیں, آزادی وے لوگاں دی غلامی چوں نکل کے اللہ دے او دے رسول دے غلام بن جاؤ. اور جیڑا بندہ اللہ دے او دے رسول دا جتنا غلام بن جائے, اللہ پاک نو وقت دا اتنا امام بنا دیندا ہے. آپ ویکھیا نہیں تساں صدیق نبی تے اللہ دا غلام بنیا, اللہ پاک نے وقت دا امام بنا دیتا. عثمان عمر فاروق اللہ دے او دے رسول دا غلام بنیا, اللہ نے وقت دا امام بنا دیتا. حضرت عثمان اللہ دے او دے رسول دا غلام بنیا, اللہ پاک نے 44 لاکھ مربع میل دا امام بنا دیتا. علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ
تے دے رسول دے غلام بنے اللہ پاک نے 44 لاکھ مربع میل دا امام تے حکمران بنا دیتا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تے دے رسول دے غلام بنے اللہ پاک نے 64 لاکھ مربع میل اچھی دنیا تو زیادہ دا امام تے حکمران بنا دیتا پتہ یہ لگدا ہے آزادی دے لوکاں دی عبادت چھوڑ کے اللہ دی عبادت کرنا لوگوں دی پوجا چھوڑ کے اللہ پاک دے اگے سر جھکانا قبراں تے سجدے کرن والے آزاد نہیں قبراں تے سر جھکان والے آزاد نہیں بتاں کے جھکن والے آزاد نہیں آزاد ہوئے جڑا صرف اللہ کے جھک دے اپنے مالک کو پروردگار دی عبادت کر دے اگلی بات تے توجہ کرنا اے آزادی دی تحریک نبی پاک نے چلائی آتے صحابہ تے ظلم شروع ہو گئے اللہ پاک نے حکم دیتا میرے پیغمبر ہجرت کرو تے مدینہ پاک چلے جاؤ نبی پاک مدینہ پاک گئے نے کیوں تاکہ آزادی مل جائے کفر تو تاکہ آزادی مل جائے جہالت تو انہاں لوگوں کو آزادی مل جائے نبی پاک مدینہ پاک دے اندر جا کے بیٹھے نہیں رہے اللہ دے پیغمبر خاموش نہیں رہے نبی پاک نے تحریک چلائی ہے اس تحریک پہلی آزادی دی تحریک کے اندر 313 مسلمان بدر دے میدان چائے ہوئے نے چھوٹے چھوٹے بچے آئے ہوئے نے معوذ و معاذ آئے ہوئے نے کیوں تاکہ آزادی مل جائے اے آزادی دی خاطر بدر دے میدان چائے 14 شہید ہو گئے کیوں تاکہ کفر تو آزادی مل جائے جہالت تو آزادی مل جائے احد کا میدان سجایا گیا نبی پاک دے 70 صحابہ کرام شہید ہو گئے کیوں تاکہ آزادی مل جائے لا الہ الا اللہ دا بول بنا ہو جائے لا الہ الا اللہ دا علم بلند ہو جائے نبی پاک دے یار آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی عمر بن جمور رضی اللہ عنہ لت تو معذور صحابی ہے لگا لگا کے تردا پہ ہے تلوار اٹھائی ہوئی ہے کسی نے چھڑیاں اٹھائی ہوئی ہیں اے معذور صحابی اے کیوں آ کے لڑائی کر رہے ہو احد میدان اپنی گردن کٹوا کے اللہ دے راستے قربان ہو رہے ہیں تاکہ آزادی مل جائے نبی پاک کا صحابی حنظلہ پہلی رات شادی دی ہے اپنی بیوی نو چھوڑ کے کیوں آ رہے ہیں تاکہ آزادی مل جائے نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے اسے آزادی دی خاطر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے خندق دے موقع تے اپنے پیٹ تے پتھر بننے ہوئے نے کادی خاطر اسے آزادی دی خاطر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے پیٹ مبارک تے 2 پتھر بندے ہوئے نے کادی خاطر اسے آزادی دی خاطر تبوک ہوئی ہے کادی خاطر اسے آزادی دی خاطر پتے کھا کھا کے لڑائی کر رہے نے جہاد کر رہے نے کس خاطر اسے آزادی دی خاطر پھر ایک وقت آیا وہ جماعت تیار ہو گئی جڑی جماعت نو اللہ فرماندا ہے حزب اللہ اے میں اللہ دی جماعت ہے انصار و مہاجرین دی یہ جماعت تیار ہو گئی جو ہی یہ جماعت تیار ہوئی نبی پاک اس جماعت نو مدینے تو لے کے مکے وال روانہ ہوئے مکے دے اندر مکہ آزاد کروان واسطے یہ مجاہد آ رہے نے مکے دے مشرک ہتھیار سٹ دیتے مکے دے مشرک دوڑ گئے مکے دے مشرک بھج گئے تے مکہ آزاد ہو گیا فتح مکہ جدو آزاد ہویا مکے دے آزادی دا مقصد کی سی مکے کی فتح مکہ کا مطلب کیا نبی پاک نے پہلا خطبہ ارشاد فرمایا آج دا خطبہ نبی پاک نے نحمدہ تو شروع نہیں کیتا الحمدللہ تو شروع نہیں کیتا نبی پاک نے آج دے خطبے دا آغاز کیتا جاء الحق وزهق الباطل جاء الحق وزهق الباطل اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک دے اندر تلوار تے نیزہ ہے نبی پاک اعلان کر رہے ہیں جاء الحق وزهق الباطل آج حق آزاد ہو گیا ہے آج باطل برباد ہو گیا ہے آج آزادی دا دن ہے تے آزادی دا نعرہ کی سی
لا الہ الا اللہ آپ بتوں گرا رہے نے لا الہ الا اللہ دا نعرہ لگا رہے نے مانا یہ ہوئی سمجھ آیا اصل آزادی روٹی لین دا نام نہیں اصل آزادی مکان تے کپڑے دا نام نہیں اصل آزادی لا الہ الا اللہ دا نام ہے اصل آزادی اللہ نو اکیلا معبود منن دا نام ہے اصل آزادی مسجداں آباد کرن دا نام ہے اصل آزادی اللہ دے قرآن نو سینے نال لان دا نام ہے حضرات دی وقات یہ آزادی دی تحریک چلدی رہی چلدی آزادی دی تحریک برے صغیر دے اندر آ گئی ہے برے صغیر دے اندر 1601 دے اندر اے انگریز آیا انگریز ایتھے مسافر بن کے آیا انگریز ایتھے غلام بن کے آیا انگریز ایتھے نوکر بن کے آیا لیکن انگریز نے سازش کی تھی محنت کی تھی ہے کیڑی چیز دی اے جڑی آزادی ہے اس آزادی نو غلامی وچ تبدیل کرن دی انگریز محنت کردا رہیا انگریز نو اجازت مل گئی ہے کہ مکہ برے صغیر دے اندر انگریز زمین خرید سکدا ہے انگریز برے صغیر دے اندر اپنے مکان بنا سکدا ہے جو ہی اے اجازت ملی انگریز نے ایتھے اپنے مکان بنا لے انگریز نے ایتھے آ کے اپنی زمین خرید لئی ہے 200 سال دی محنت تو بعد انگریز نے پورے برے صغیر تے اپنی حکومت بنا لئی انگریز حکمران بنا گیا اور انگریز حکمران بن گیا 1800 عیسوی دے اندر انگریز دی حکومت آ گئی ہے پھر اللہ دے دین دے مجاہد کھڑے ہوئے پھر اللہ دے دین دے مجاہداں نے رب تعالی دی توحید دا نعرہ بلند کیتا کیڑے دو مجاہد پہلے مجاہد دا نام شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ دوسرے مجاہد دا نام سید احمد شہید رحمت اللہ علیہ اے دونوں مجاہد مسلک اہل حدیث دے سر خیر اے دونوں مجاہد انگریز دے خلاف کھڑے ہو گئے انگریز دے خلاف نوجوانوں نے تیار کیتا انگریز دے خلاف ایک تحریک دا آغاز کیتا حتیٰ کہ اس تحریک نو اتنی طاقت ملی اتنی جرات ملی اتنی قوت ملی 1857 دے اندر پہلی تحریک آزادی دی جنگ شروع ہو گئی ہے 1857 دے اندر مسلمانوں تے ظلم شروع ہو گیا سکھاں تے ہندوؤں تے ظلم شروع ہو گیا انگریز دا مسلمانوں نے قربانیاں دیتیاں مسلمانوں نے آزادی دی خاطر اپنی جانوں دے نذرانے پیش کیتے میں ایک تاریخ دے اندر پڑھیا ہے ڈاکٹر ٹامس انگریز تاریخ دان ہے وہ اپنی کتاب دے اندر لکھدا ہے اپنی یادداشت دے اندر لکھدا ہے کہ 1864 تو لے کے 1867 تک انہاں 3 سالاں دے اندر مسلماناں دے 14000 علماء نو شہید کیتا گیا 14000 مولویاں نو شہید کیتا گیا 14000 علماء نو ماریا گیا چاندنی چوک تو لے کے پشاور تک کوئی بھی ایسا درخت نہیں سی جڑے درخت دے اوتے کسی عالم دین نو ذبح کر کے اودی میت تے اودی سر تے اودی کھوپڑی نہ ٹنگی ہوے نہ ظالماں نے علماء نے جاناں دتیاں کیوں تاکہ آزادی مل جائے علماء نے قربانیاں دتیاں نے کیوں تاکہ آزادی مل جائے ایک بہت بڑے عالم دین گزرے نے مولانا عبد الرحیم صادق پوری رحمت اللہ علیہ برے صغیر دے اندر رہن والے یہ بہت بڑے جاگیردار سن اللہ پاک نے بڑی دولت عطا کی سی انہوں نے انگریز دے خلاف انہوں نے جہاد کیتا انہوں انگریزاں نے قید کر لیا قید کرن تو بعد مولانا عبد الرحیم صادق پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں انہاں ظالماں نے قید کرن تو بعد سزائے موت دے دی سزائے موت دی سزا سنا دیتی ہے مولانا عبد الرحیم صادق پوری رحمت اللہ علیہ نو عبد الرحیم صادق پوری رحمت اللہ نے اپنی ایک کتاب لکھی ہے اس کتاب کے اندر سارا واقعہ بیان کرنے نے کہنے نے جدوں مینوں سزا دیتی گئی ہے سزائے موت دا حکم دیتا گیا ہے تے پھر میرا عدالت دے اندر کیس لڑیا گیا عدالت دے اندر ایک جج نے فیصلہ کیتا اینو سزائے موت نہیں ہوئے گی بلکہ اینو کالے پانی والی جیل سزا دیتی
دیتی جائے گی. کالے پانی والی جیل وچ مینوں بھیج دیتا گیا. کیڑی جیل ہے جتھے کھان واسطے کوئی اچھا انتظام نہیں, جتھے رہن واسطے کوئی اچھا انتظام نہیں, بامشقت سزا دیتی جانی سی, جتھے موت تو زیادہ سخت زندگی گزارنی پیندی سی. مولانا عبدالرحیم فرماندے نے ہزاراں عورتاں ہزاراں مرد میں اس جیل دے اندر ویکھے جنہاں دے خون دے نال انہاں دے مٹھیاں دے اوتے لکھیا ہویا سی زندگی دے آخری سانس تک ایک کالے پانی والی جیل وچ رہن گے, زندگی دے آخری سانس تک ایک کالے پانی والی جیل وچ قید تے بند رہن گے. مولانا عبدالرحیم صادق پوری رحمہ اللہ فرماندے نے 19 سال میں اس جیل دے اندر رہا ہوں. 19 سال تو بعد مینوں رہائی ملی ہے. میں اپنے گھر وچ آیا ہوں. اتنے سونے محلات بنے ہوئے سن, اتنی سونیاں کوٹھیاں بنیاں ہوئی سن, مربیاں دا مالک سا میں, میرے کو دولت بڑی سی, لیکن سارے محلات تے قبضہ ہو گئے, ساریاں کوٹھیاں تے قبضہ ہو گئے, ساری زمین تے قبضہ ہو گئے. صادق پور دے علاقے وچوں مینوں کٹ دتا گیا ہے تے میں سیدھا قبرستان دے اندر گیا ہوں. میں اپنے ماں باپ واسطے دعا تے کر کے ہوں, میں اپنے ماں باپ واسطے مغفرت دی دعا تے کر کے ہوں. امام صادق پوری صاحب رحمہ اللہ فرماندے نے جدوں میں قبرستان دے اندر داخل ہویا ہوں, اس قبرستان وچ ساریاں قبراں نوں مسمار کر کے اوتھے دفتر بنا دتے گئے نے. ساڈے ماں باپ دیاں قبراں نوں مسمار کر کے اوتھے انہاں اپنے آفس بنا لے نے. اتنا ظلم کیتا گیا علماء تے. ایک ڈاکٹر ٹامس اپنی تعریف دے اندر لکھدا ہے کہ انج عورتاں تے ظلم کیتا گیا, انج علماء تے ظلم کیتا گیا. خنزیر دیاں کھالاں دے اندر بند کر کے علماء نوں تپتے تندور دے اندر سٹ کے جلا دتا گیا. علماء تے اس طرح ظلم کیتا گیا. کی پتہ ہے نہ توتیاں بجاؤن والیاں نوں, کی پتہ ہے نہ ڈھونگ ڈھونسنا کراں بجاؤن والیاں نوں, کی پتہ ہے نہ بانسریاں بجاؤن والیاں نوں, کی پتہ ہے نہ دھمال پاؤن والے ڈانساں کرن والے ظالماں نوں. اے پاکستان کس طرح آزاد ہویا ہے, اس پاکستان واسطے کس طرح لوگاں نے اپنا خون پیش کیتا, اس پاکستان واسطے کس طرح لوگاں نے اپنی قربانیاں پیش کیتیاں نے. ایک ڈاکٹر ٹامس لکھدا ہے مسجد بادشاہی مسجد دے سین دے اندر ایک تختہ دار بنایا گیا, ایک سولی دے لٹکان واسطے انتظام کیتا گیا. جڑی مسجد دے سین دے اندر اج ٹک ٹاک بنا بنا تھکدے نہیں نوجوان, جڑی مسجد دے سین دے اندر دوپٹے اتار کے عورتاں نستے بھج رہی ہیں, جڑی مسجد نبوی دے سین دے اندر سیلفیاں تے فیس بکاں تے ویڈیوز تے بنا رہے ہیں, جڑی مسجد نبوی مسجد بادشاہی دے سین دے اندر ڈرامے دے سین کیچ کیتے جا رہے ہیں. انہاں نوں دسو ساڈے بزرگاں نے کتنیاں بڑیاں قربانیاں دتیاں نے. روزانہ 80 علماء نوں, روزانہ 80 قرآن دے قاریاں نوں, روزانہ 80 دین دے عالماں نوں ایتھے سولی تے لٹکایا جاندا سی. نال دفتر بنایا گیا, اس دفتر دے اندر مسلماناں دیاں نوجوان بیٹیاں دے نال, مسلماناں دیاں نوجوان دھیاں دے نال اے ظالم انگریز بدکاری کردے ہوندے سن. بھائیاں دے سامنے انہاں دیاں بہناں دے نال بدکاریاں, بیٹیاں دے سامنے انہاں دے وال, بیٹیاں دے نال انہاں دے والدین دے سامنے بدکاریاں. اس مسجد بادشاہی دے قریب اندر ہوندیاں رہیاں, اتنیاں قربانیاں دتیاں. اے ڈاکٹر ٹامس اپنی تاریخ دے اندر لکھدا ہے میں اپنے خیمے دے اندر بیٹھا ہویا سا, رات دا وقت ہے, میرے خیمے دے پچھلی سائڈ تو بدبو آنا شروع ہو گئی ہے. میں اپنے خیمے چوں باہر نکل کے پچھلی سائڈ تے گیا. ایک علماء نے, انہاں علماء دے جسم تو کپڑے اتار لے گئے نے. 40 عالم دین نے انہاں دے کپڑے اتار کے انہاں دے ہاتھ تے پیر بن دتے نا ظالم انگریزاں نے. ہاتھ پیر بن کے انہاں علماء دین نوں اگ دے اندر سٹ کے جلا دتا گیا ہے. 40 عالم دین دوسرے لے آنے گئے نے, انہاں نوں کہہ رہے نے تسی کہہ دیو کہ اسی آزادی نہیں چاہندے, تسی اعلان کر دیو ساڈا تحریک آزادی نال کوئی تعلق نہیں, اسی تانوں چھوڑ دیاں گے. ڈاکٹر ٹامس قسم اٹھا کے کہنے مینوں پیدا کرنے والے دی قسم ہے کہ وہ 40 علماء اس اگ دے اندر پک تے سڑ گئے, وہ 40 علماء اس اگ دے اندر چھالا مار کے ڈگ گئے, لیکن
لیکن تحریک آزادی دے اس اعلان تے دعوے تو پیچھے نہیں ہٹے. بتا دیو نا حکمراناں نو آزادی دی خاطر ساڈے علماء نے کتنی قربانیاں دتیاں نے. آزادی دی خاطر ساڈے علماء نے کتنا اپنا خون پیش کیتا. حتیٰ کہ ہندوستان آزاد ہو گیا. ہندوستان جدوں آزاد ہویا انگریز دے قبضے کولوں کس طرح آزاد ہویا؟ انہاں پہلی سازش تیار کیتی ہے. اگر تسی یہ مسلماناں کولوں بچنا چاہندے ہو انہاں دی مسجداں نوں بند کر دیو. انگریز دی سب تو پہلی سازش یہ سی انہاں مسجداں نوں بند کر دیتا جائے. جدوں مسجداں نوں بند کیتا گیا مسجداں نوں تالے لگائے گئے. دہلی دی مسجد مرکزی اس مسجد دے اندر ظہر دی نماز دا ٹائم ہویا. ایک نوجوان مسجد دی چھت دے اوتے چڑھ کے اللہ اکبر دا نعرہ بلند کر دے. گولی آندی انگریز دی خیر لگدا ہے انگریز دا. جوان اللہ نو پیارا ہو گیا. دوسرا جوان کھڑا ہویا اللہ اکبر دی آواز آئی ہے. یہ جوان بھی شہید ہو گیا انگریز دی گولی نال. اللہ پاک نو پیارا ہو گیا. تیسرا جوان کھڑا ہویا اشہد اللہ الہ الا اللہ. یہ بھی جوان اللہ نو اور کی پتہ تانوں اس اذان دی قدر دا, کی پتہ تانوں اس اذان دی قیمت دا. تہاڈے میرے تک اے اذان پہنچی ہے. اے تاریخ کے اندر لکھیا 15 نوجوان پہلی دی اس مسجد دی چھت تے شہید ہو گئے. تے تاں ظہر دی اذان مکمل ہوئی ہے. تاں ظہر دی اذان مکمل ہوئی ہے. ظہر دی اذان مکمل ہوئی. 15 جوان مسجد دی چھت تے شہید ہو گئے سن. انہاں دے خون پرنالے وچوں زمین تے آ رہے سن. انہاں قربانیاں دتیاں نے تاں آزادی ملی ہے سانو. انہاں قربانیاں دتیاں نے تاں اللہ دی رحمت ملی ہے. جدوں اس طرح دا حربہ بھی مکمل نہ ہویا, اس طرح دے حربے دے نال بھی مسلمان نہ رکے, انگریز نے دوسری تجویز اختیار کی تھی. دوسرا پلان اختیار کیتا کہ مسلماناں نو جیڑی چیز تو جذبہ ملدا ہے اس چیز دا نام قرآن ہے. مسلماناں نو جیڑی چیز تو جذبہ ملدا ہے, جنہاں جیڑی چیز غیرت ملتا کر دی ہے, جیڑی چیز تو مسلماناں نو جرأت تے جمامت دی ملدی ہے او دا نام قرآن ہے. جے مسلماناں دی غیرت کھونا چاہندے ہو اللہ دے قرآن نو مٹا دیو, اللہ دے قرآن نو جلا دیو. انگریز نے دوسری تحریک شروع کی تھی جس تحریک کا نام سی تحریک جلاؤ قرآن مکاؤ تو قرآن تحریک. انہیں مسجدوں وچوں قرآن کٹھے کیتے, انہاں مسلماناں دے گھراں وچوں قرآن کٹھے کیتے. چوکاں تے بازاراں دے اندر اللہ دے قرآن نو جلا دیتا گیا. جدوں اللہ دے قرآن نو جلایا گیا ایک انگریزاں دا افسر دہلی دی مسجد دے گھر دے قریب تو گزر رہے ہیں. گھر وچوں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے. یہ انگریز حیران ہو گیا. یہ تلاوت دی آواز پتہ نہیں کتھوں آ رہی ہے, یہ تلاوت دی آواز پتہ نہیں کنج آ رہی ہے. یہ انگریز اس گھر دے اندر گیا. ایک بچہ پڑھ کر اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں, ایک بچہ اللہ دے قرآن نو پڑھ رہے ہیں. یہ حیران ہے کہ اے دے کول قرآن کتھوں آیا؟ سارے قرآن جلا دیتے نے. جواب ملیا اے دے کول قرآن موجود نہیں. جڑے قرآن موجود سن اساں جلا دیتے نے. انہاں دے سینے جڑا قرآن موجود ہے اے تے اپنے سینے وچ محفوظ کیتا ہویا قرآن پڑھ رہے ہیں. اتنی کو بات سن کے انگریز حیران ہویا. اس بچے دے قریب گیا. اس بچے تو اکھاں تو نظر نہیں آوندا. اے بچہ نبینا ہے لیکن اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے. یہ انگریز اوتھے کھڑے ہو کے کہنے لگا جب تک انہاں دے سینے وچ اے اللہ دا قرآن موجود ہے, جب تک انہاں دے کول اے اللہ دی کتاب قرآن موجود ہے, ایک کدی بھی ہر نہیں سکدے. انہاں دی غیرت نو کوئی مٹا نہیں سکدا. اے واپسی چلا گیا اپنے سارے انگریزاں نو کہنے لگا کتنے قرآن جلاؤ گے؟ انہاں دے بچے نبینے بچیاں دے سینے وچ اللہ دا قرآن موجود ہے. میں بیان کر رہا ہوں لوگوں, تحریک آزادی دے اندر ہندوستان آزاد ہویا. پہلی تحریک آزادی دے اندر انگریز نو ہندوستان تے برے صغیر وچوں بھجایا تے اللہ دے قرآن دے حافظاں نے بھجایا, اللہ دے قرآن دے قاریاں نے بھجایا. غیرت ملدی ہے مسلماناں نو تے اللہ دے قرآن دے نال ملدی ہے. جرأت ملدی ہے مسلماناں نو تے اللہ دے قرآن نال ملدی ہے. بہادری ملدی ہے مسلماناں نو تے اللہ پاک دے قرآن نال ملدی ہے.